ہاں ایمبولینس اور پٹی وینن کتھاں اتھاں امب تے چڑیا پن سوجو ہاں چپ چپ آگے بیٹے کدھر جاؤ گے اوے بت بھجا دے سوری تساں سمجھ دے کہ بائے دی شاید جرا نا خراب کر چھڑو آویں ہن ہکا صدا تا کو تھوڑی مل جائے کھڑا تے صحیح این تک جاوے تے مار این تے کو پتہ لگ سی کہ چوری کہیں تے خدا رہن دی بٹھی بٹھی آج کو تو میں کنا کرے تھا میری ہاتھ تو بائیں کنا کرے تھے کنا کرے تھا کتھن اتھے چڑیا پن او سامنے چیک کرو ویور اور دیکھو جوتے نظر آنے پہن چپ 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 بسم اللہ الرحمن الرحیم میں تورا شانو تے تساں دے پے میرا یوٹیوب چینل شانو برانڈ 1 والے اکاؤنٹ تو امید کرنا میرے سارے بھرا ٹھیک ہو سن پٹی وینن ہاں ایمبولینس اور پٹی وینن کتھاں اتھاں امب تے چڑیا پن سوجو ہاں چپ چپ کتھن اتھے چڑیا پن او سامنے چیک کرو ویور اور دیکھو جوتے نظر آنے پہن چپ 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 انہیں دیکھ بھجے پانی اوئے اورتے ہو لائے اوئے دیکھو نہیں می لائے تلے لائے کہندے کلو پہنچتے گئی ہاں کہندے کلو پہنچتے گئی ہمیں کہندے کلو پہنچتے ہیں بلیا پٹا نہیں ہاں دسا پر تساں لاں دے وے یا میں بے طریقے نال کھاں لائے وے تو لائے تے کو لائے واہ بھئی یار اے کوئی طریقہ ہے امب وکے کھڑن تے تساں آ گئے وے ایڈیا میڈوا کھلدا کیوں ودی ناند کیوں پٹی ودی بھیا او تو ماں کی بیٹی پٹین دی ماں کی کرن امبلیاں چوریاں یا ودی تے یار میں اوتے ماں کے ایمبولینس شانو برانڈ کھادی تو کہندے کلو پوچھی تو لایا بھئی تو لایا شکل ہے کھلدے کھڑن ایک چوری کیتی کھڑن دوجا کھلدے کھڑن ایان مم اورتے ہاں ایان اورتے آ یار اورتے آ کہنے کلو پوچھتے چوری کیتی ہاں چوری تے کنا کرنے پاتے امبلی کا بھئی جان میں اتھاں بیٹھا میں اپنے ہماچے تے تساں آ تے میرے کلو پوچھتے سکدے آوی جی جا ساگے اپنا نام بن بیا نا پوچھو کنے کلا بیا ویور انہیں دی سزا سخت بڑھ دی ہے ٹھیک ہے یہ اپنی سزا قائم رکھو آؤ ویور نال تھی مو این تک جاوے تے مار این تے کو پتہ لگ سی کہ چوری کہیں نے کرے تھے چوری کائن کرے تھے اندو بلا نام تو آوے تو اورتے تو کرے تھے چوری کرے تھے این دی سزا وی ہے بڑھ دی کرے تھے اڑے نہ تھا کہ میری آج کو تو میں کنا کرے تھا میری ہاتھ تو بائیں کنا کرے تھے کنا کرے تھا اوڈے ادھر چل نکل میرے کو مریا گئی او جان تاری بئی صدا پڑتی اورتے ہو تساں بھجدے کی دے پے این تا چوری کرے تھے کنا سیدھی میں تے کودا پم بکواس نہ مار کھیلنا سیدھی نے تھا تو کرے بھائی ہاں بھائی تو کرے ایکو بٹھی ای بندے دی تے جان صدا رہندی ہے بٹھی او دیکھو بھی بارے بھاڑی ہے تو ولی میرا پوتر تو انتظار کریاں اپنے وار دا ٹھیک ہے تو آویں صحیح ایک دفعہ تساں کھڑو اجان بدے وے ہکا صدا تا کو تھوڑی مل جائے کھڑا تے صحیح او بڑے انہیں کو پتہ تے لگیا بھلے چوریاں کی وکری دے انہیں کو پتہ لگے تساں میرا پوتر جلو جے تک ویدے نہ پنجو میں تارے آج پچھو ہاں بیوار جوتی لائے گی تساں آوا ہے اجان تک بیوار میرا سا جرانا رکدا نہیں پیا امید ہے اج والی جری سدا انہیں کو دتم نا این تا ایتھاں باغ تلے چھوڑے بخشن کہنا تو اگو پتے بیوار میں مالک ہاں پیا ٹھیک ہے بے شک میں مالک ہاں تے باغ میں ویچی کھڑا لاکھ روپے دے یہ باغ ویچم سامنے والے ٹھیک ہے اون دے باوجود چوری کرن میرے ہوندے اے نہیں تھی سکدا کیونکہ پرلا جیرا بھی بھائی ہے میرا گدھی کھڑے وہ میرے مطلب میرے پرد کیتی کھڑے میری امانت اے باغ حالی فی الحال شانو تیری امانت ہے جرے ویلے میں پٹنا تھا ادھے پیسے دیتے تے ادھے پیسے کان سے دیتا ٹھیک ہے انہیں دا خیال رکھن میرا کام ہے
امید کرنا یہ بلا کنا آسن چوار آج علی صدا انہیں کو میں بہوں اوکھی دیتم چپ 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 ویور اے بندہ کنی لپیا او ودے یہ میں تاڑے بیٹھا دیکھ سکتے دے کمان دے وچ لکچا بیٹھا انتا پیا جی دے صدا دینا پیا آگے بیٹے کدھر جاؤ گے بت بھجا میں دے میرا پتر او دیکھ پانی وچوں نکلیا میں دے وے جُتی گئی ہے ٹوٹ مامو بٹھی بھجے ہوئے پیچھے پہلے دیکھو میں لوگ تے بیٹھا امب دے پیچھو ٹھیک ہے میں کو پکی اوریجنل خبر ہے پئی انہیں والا آمنے میں لکیا بیٹھا چپ زہر دے ودن چپ اوڑے دیکھو اندے پین اوڑے دیکھو چپ بیٹے ہاں تے کو نکلانے مار دے کدے ہائے آج غلطی تھی یہ والا کنا غلطی نا غلطی والی گال کہنی ایک دفعہ تو کو سزا بھی مل گئی جرے ویلے بڑا ہائے ایک دفعہ غلطی جو بلا کرا معاف اگو والا ڈانتے پٹے نہ پی معاف سر جی معاف پاگل انسانو آج دی غلطی تھی نا ہن کہنی معاف ہن کہنی وہ چھوڑ بے چونا لا تے بھج گئے اوئے اومی دے بلا ایک دفعہ بچ گئے بیوار ہون جرائی نے تو جال بچھے دے پیو نا تریجی دفعہ اللہ کرے آمین صحیح انشاءاللہ انہیں کو خبر تھی کہ باغ تے کیویں آویں دے کیویں کہیں جامبلیاں پٹی دے میرا پتر تساں آؤ میں کھڑا تساں بھاویں لکے ودے رہو تساں آؤ صحیح جوان کو دیکھو جوان مست بیٹھے اپنے فون دے کو اے پتہ کہ نہیں 3-4 چھوار آئے ودن امبلیاں تباہیاں کر گئے وہ لالا کتھاں تیرا دھیان ہو دے یار پرایا باغ ہے ہیلو جی موبائل یار دھیان ہے میری گل تے سن 4-5 چھوار ہیں اوڑے دیکھوں امب دی تباہی کر گئے اتھاں میری حالت دیکھ تے کوئی بلہا تے کیوں تو کیا کرے سی نیندر آ گئی پرائے یار ہم بن خدا دا نام من تساں دے کوئی شاید ساری گھنے نہ بندہ دیکھو ویواری نے کام چیک کرو ویور کیا کریں دس اتھو دے ویوار او جنگلی ہیں انہیں کوئی پتہ کہ نہیں کہ کوئی پرائی شے بھی ہوندی ہے کیا ہے چوار والا امبلا پٹی پر بھائی یار مذاق نہ بڑا تو اوے کھڑے چپ کیا دی آج جرائنے والا کام تھی والا ہے نا نسل دے پترو تو کو میں کئی دفعہ ہٹ کے نہ ہو باغ تلے لایا تے کو نہیں بھی لایا وے میں کو مجبور نہ کر میں آواں تلے لائے تے کو دا پیا تلے لائے ہون تریجی دفعہ کو آفری ہے این داتے نا یار نا روڈ معافی تریجی دفعہ تھی سوری تسا سمجھ دے کہ بائے دی شاید جرا نا خراب کر چھوڑو آویں ہون تیرے واسطے اتنا کافی ہون تو آویں نکلوان میرے اکھی دا گور کوئی حال کہ نہیں بیواری نے دا ڈٹھے وے میں کو بھر سکے نے ہون تے نے کو صدا چنگی مل گئی ہون ہٹ نہیں گئی وے نا جی ہٹ گئے ایم دا گنا سے نا آمن تے میں کو دسائے ہون انہیں نال میں بیا کام کرے تھا انشاءاللہ میں کوئی نے برباد ہے اچھا جی بیوار بھیرات ورا فریش تھی ہے یار تو کو پتہ تے اج بالیں جرانا سا کو بہوں ککوا گتی ہے ٹھیک ہے اون دی وجہ کلو میں گھنٹہ ریسٹ کیتم ستاں وال ہون تھیاں فریش تے ہون جرانا دماغ ہے میرا فریش ہون دے دیں چھوار چھٹ کر بدن یا کہنا ہر پاسو دے دیں دیکھو چیک کرو ہون میرے خیال ہے چھوار چھٹ کر کوئی کہیں نہیں کوئی بھی دے دیکھو کوئی کتھوں زہر کہانی اندا پیا تے میں کو امید ہے جری آج والی انہیں کو میں سزا دیتم اور زندگی بھر کا نہ آسن ٹھیک ہے ہون دے گھنٹے واسطے کیا کل کیا پرسوں کیا وہ انہیں آونا کہنی کیونکہ میرے کو پتہ ہے یہ دیکھو جٹھے وے کوئی بشر بھی کہنی این ٹائم جرانا باغ تے میں آپ ہی ہاں پیا اچھا جی ویوار اللہ تو کو خوش رکھے آج دا ویلوگ کرنے پہ اتنا ہی اینڈ امید کرنا میرا ویلوگ اچھا لگیا ہوگی اگر میرا ویلوگ اچھا لگیا ہوئے تو چینل میرے کو سبسکرائب لازمی کرائے بھلائے نا کمنٹ لازمی کرائے تاکہ میرا حوصلہ افزائی تھی وجے